تے تہاڈی مہربانی، تسی ساڈا اینا احساس کرایا غریباں دا۔ ماشاءاللہ، اسی آ گئے بازاروں، دوپہر دا کھانا شانا کھا کے اسی چل گئے سی بازار۔ ماشاءاللہ، پکھا اور دو چارپائیاں۔ مسالہ۔ بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ اللہ تعالیٰ سب تے اپنی رحمت بنائی رکھے۔ جو جو وی پریشان، اللہ تعالیٰ سب دی پریشانیاں دور کرے۔ جو جو بیمار نیں گھراں چ، ہسپتالاں چ، اللہ تعالیٰ اوہناں نوں لمبی تندرستی زندگی عطا کرے، اور جنہاں دی اولاد نہیں، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے، آمین۔ سب تے اپنی رحمت بنائی رکھے۔ تو جی ایہہ ہمارا اج دا ولاگ۔ بچے ماشاءاللہ گئے جی سکول، سکول چھوڑ آئی اور میں سارا گھر دا کم کر کے فارغ ہو گئی سی، برتن وغیرہ دھو کے، جھاڑو وغیرہ۔ ماشاءاللہ آ گئے نیں اور تسی وردی چینج کرو فیر۔ اور منیب نے وردی چینج کر لئی ہے جی۔ اور ایہہ پئے جی بیگ۔ اور یہ زپ خراب ہو گئی ہے۔ زپ خراب ہو گئی ہے؟ ہاں جی۔ دکھاؤ جی۔ ہاں، دیکھو۔ زپ ٹٹ گئی ہے۔ اچھا جی، بیگ خراب ہو گیا جی، اک سائیڈ توں پھٹ وی گیا ہے، ایدھروں پھٹیا ہے نا۔ ایہہ ایدھر۔ ہاں جی، ایہہ پھٹیا ہے۔ چلو فیر رکھو، دیکھدے آں زپ دا کی کرنا ہے۔ ہاں جی۔ زپ تاں ہن جڑنی ہے، کیونکہ زپ تسی توڑ کے لیائے جی۔ چلو فیر وردی چینج کرو اور کردے آں جی دوپہر دے کھانے دی تیاری۔ کی پکائی ہے اج؟ اج جو مرضی بنا لو۔ جو مرضی بنا لئیے۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو فیر دیکھدے کی پکانا، ہلے سوچن ڈئے آں۔ اج اسی بنا رہے آں جی مرغیاں دے پنجے۔ کی بناواں گے، کوئی سمجھ نہیں سی آ رہی، بنائے مرغیاں دے پنجے اور بنانے آں، چلھا رکھ دیا نیچے اور بیٹھ کے ایہناں نوں پہلے بھندے آں، بھن کے فیر پکانے آں۔ چلھا میں رکھ تا اوپر، کیونکہ نیچے بہت زیادہ گرمی ہو گئی سی اور اس واسطے میں اج مسالہ وی سارا ماشاءاللہ کٹ لیا ہے اور پیاز پکدے پئے نیں اوپر۔ اور اک سائیڈ تے پنجے رکھ تے پکن واسطے، میں کہیا ذرا گل جان گے، ایدھر مسالہ بن جائے گا۔ اور پنجے فیر مسالہ بھن کے ایہدے چ پا کے تے تھوڑا جیہا پانی پا کے تھوڑا جیہا ہلکا جیہا شورا کر۔ الرحمن الرحیم۔ تو جی ماشاءاللہ پیاز ہو گئے سی لال لال، براؤن براؤن، اور میں پا تا جی مسالہ۔ اور ہن ذرا اچھی طرح بھن لئیے۔ اور بھکھ لگ گئی ہے جی، اج اسی لیٹ ہو گئے آں۔ اوہ کتے اوہ نا گیس بند، بس جلدی جلدی کھانا بن جائے، مینوں لگدا نہیں کہ بنے گا، کیونکہ ٹائم ہو گیا جی، 2 وج گئے نیں اور 2:15 وجے گیس بند ہو جاندا ہے۔ دیکھو جی، اج روٹی بندی ہے یا نہیں بندی، سالن تے بن ہی جائے گا۔ اللہ، مسالہ بھج کے ہو گیا جی تیار، ایہہ دیکھو جی۔ اور ہن میں پانی آں جی پنجے، ایدھر پکدے پئے سی جی پنجے۔ اور بسم اللہ، کیونکہ ایہہ گل گئے نیں اور تھوڑے جیہے بھن کے اور تھوڑا جیہا پانی پا داں گے جی، ہلکا جیہا شورا بنا لاں گے۔ تو جی ماشاءاللہ روٹی بنا رہی ہاں میں، تے بیڑے کیتے ہوئے نیں اور مہمان آئے ہوئے نیں۔ اللہ دا شکر ہے کہ کھانا بن جاندا ہے۔ میں تے کہیا سی شاید نہ بنے، امید نہیں سی ہیگی کہ ٹائم بہت تھوڑا سی، سالن ہو گیا تیار، روٹی بھی بن چلی۔ تو جی ہن میں کھان لگی سی کھانا، مہماناں نے کھا لیا سی، فارغ ہو گئے سی اور میں کہیا ہن میں بھی کھا لواں۔ اور آ جاؤ پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے ہمارے ساتھ دوپہر کا کھانا کھائیں۔ آ جا اقرا توں وی۔ ہاں جی۔ تو جی ماشاءاللہ اسی آ گئے بازاروں، دوپہر دا کھانا شانا کھا کے اسی چل گئے سی جی بازار۔ اور بازاروں کی لے کے آئے، اپنے بہن بھائی نوں دکھانے آں۔ اسی لے کے آئے جی دو چارپائیاں، اک ایہہ اور اک ایہہ، اور اک پنکھا، کیونکہ جس باجی دی میں ویڈیو لائی سی، فیر اوہدے واسطے پیسے آئے سی، مینوں بھیجے سسٹر نے یو کے توں کہ تسی بچیاں واسطے اپنا منجیاں اور پکھا لے کے دیو۔ دو بنیاں ہوئیاں سی، فیر میں دو چک کے لے آئے اسی ریڑھی تے رکھوا کے، اور اک منجی بھائی نے کہیا سی بھئی شام توں پہلے تہانوں یا شام یا صبح ملے گی، کیونکہ اوہ وال لے کے نا بنا کے فیر دیندے آ، تیار کر کے نہیں دیندے، بھئی رکھیاں نہیں ہوندیاں اوہناں نے، کہو تے فیر تیار کردے۔ چلو میں کہیا میں دو تے لے کے جاواں، بچے تے بہن چارپائی تے، اور تیسری منجی شام نوں یا صبح دے ٹائم انشاءاللہ اوہ وی آئے گی، اوہدی ویڈیو ضرور۔ ایہہ ہے جی ماشاءاللہ پکھا اور دو چارپائیاں۔ اور اللہ تعالیٰ اوہ ساڈی سسٹر نوں لمبی تندرستی والی زندگی عطا کرے۔ ہجے وی بہت لوک ہیگے نیں غریب دا احساس کرن والے، بیٹھے ہوئے نیں ساڈے بھین بھائی، اور بہت بہت میں اوہناں دی شکر گزار ہاں۔ میں ویڈیو لائی سی اور اوہناں نے وی پیسے بھیجے باجی واسطے۔ اور باجی، تسیں کی کہنا چاہو گے باجی واسطے؟ اسیں باجی نوں دعا ہی داں گے، باجی مہربانی اوہناں دی جنہاں نے سانوں لے کے دتیاں نیں۔ تے تہاڈی مہربانی، تسیں ساڈا اینا احساس کرایا غریباں دا۔ سو ساڈے بچے خوش ہو کے سوندے نیں۔ احساس کرن، غریباں دا احساس کیتا ساڈی بھین نے، اور بڑی مہربانی آپی تہاڈی۔ اللہ تعالیٰ تہانوں ہر دکھ تکلیف توں بچاوے، آمین۔ خوش رکھے، تہاڈے بچیاں سر تے تہانوں سلامت رکھے۔ اسیں باجی نوں باجی دعا ہی داں گے کہ اینا ایہناں نے احساس کیتا ساڈا غریباں دا۔ میں تے سوچدی سی کہ اسیں لے نہیں سکاں گے، پتا نہیں میرے بچے زمین تے سویا کرن گے، پر مہربانی جنہاں نے سانوں اینا کو لے کے دے دتا وا۔ اسیں تاں دعا داں گے، اللہ میاں ایہناں نوں سلامت رکھے، ایہناں دی کمائی چ برکت پاوے، اللہ میاں ایہناں نوں ساری زندگی ایویں رکھے وی۔ آمین۔ خوش رکھے آباد۔ من جھوم جھوم۔